درود شریف سارے باپ پڑھو صلاۃ والسلام علیہ مہربانی فرمایا جائے سارے باپ پڑھو صلاۃ والسلام علیہ رسول اللہ وزر یا بندہ اسمہ کانے نفی باری حرم مقتب سائد لنا اشقالا آدھا کناظر جگہ مازات میں اشرف عبدالقادر جنانی علیہ السلام مچاری آرجی خجا کتب فریدہ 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 رب شرح صدری ویسلی امری وآلت من سلی من بسلی اللہ رب سلی من بسلی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین سبحان اللہ الصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا سبحان اللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم فقد قال اللہ تبارک وتعالی جل شانہ فی شان حبیبی مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا ام الحسن والحسین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارہ پیر کامل کاملارہ رہنما حب نبی ہے مہر علی ہے حب نبی لحموں کا لحمی جسموں کا جسمی فرق نہیں ماں بین بیا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فرید وہ دل ہی کیا ہے جس میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا ہے جس میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا ہے جس میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا جس میں سمویا نہیں حسین بہتر ہے وہی دل کے جس نے کھویا نہیں حسین بہتر ہے وہی دل کے
جس نے کھویا نہیں حسین، کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے، کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے، کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے، طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے، کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے، طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، وہ دل ہی کیا ہے جس میں سمویا نہیں حسین، مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، جتنے بھی زخم آئے ہیں رویا نہیں حسین، جتنے بھی زخم آئے ہیں رویا نہیں حسین، جتنے بھی زخم آئے ہیں رویا نہیں حسین، وہ دل ہی کیا ہے جس میں سمویا نہیں۔ سامعین محترم، اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار حبیب پروردگار احمد مجتبی حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی بارگاہ عالی اقدس اندر عاجزانہ غریبانہ مسکینانہ درود و سلام پیش کرنے کے بعد گرامی قدر شوکت اسلام علماء کرام اور قابل قدر احباب محبت سامعین محترم اور قابل صد احترام میری ماما اور میری بہنہ، اللہ تعالیٰ مجھ سمیت تمام دی حاضری اپنے بارگاہ قبول اور منظور فرمائے۔ انجمان غلامان محبان اہل بیت اہل سنت و جماعت دیا نوجوانہ نے کارکنان نے حکم فرمایا انہاں دی حکم دی تعمیل کر دیا تساں نیک لوکاں دی زیارت کرنے دے واسطے حاضر اللہ دے حضور دعائے مولا کائنات سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ شاکرہ معلمہ منورہ نور نظر مصطفیٰ سیدہ فاطمہ الزہرا دی چادر تطہیر دا صدقہ اللہ منو ہمیشہ حق بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ تقریر شروع کروں تو پہلے ایک دو گزارشات نے سماعت فرماؤ۔ ذکر نبی دا کر دے نا چنگا لگدا ہے اسے بہانے رل مل بینا چنگا لگدا ہے۔ اے جڑا وچ خلا ہے نا انہوں درہ تھوڑا جا پور کرو تے میں لگا دعا دین خلا او بندہ پور کرے جدے تے دعا اثر کرے۔ یا اللہ جڑا حرکت کرے ادھروں سجیوں کھبیوں نیڑے نیڑے ہوئے پانچتن پاک دا صدقہ مولا انہوں اس سال مدینے دی حاضری نصیب فرمائیں۔ نیڑے نیڑے ہو جو اور ماشاءاللہ بھائی جان تسی بھی ماشاءاللہ بڑی مہربانی اللہ تو اڈی حاضری نو اللہ تو اڈی محبت نو قبول فرمائے۔ دوسری گزارش ہے جنہ گوڑے کھلے کیتے نے تھلے کر کے بیٹھو دوزانو ہو کے بیٹھو چوکڑی لگا لو
محفل دے آداب ملحوظ خاطر رکھو نالے اللہ دا کر رہے. حضرات محترم توجہ فرماؤ، تقریر بلا تمہید شروع ہے، توجہ فرماؤ. آج اساں اس آل دا ذکر کرنا ہے جیدہ ذکر کائنات دے نبیان دے امام بھی کیتا ہے تے جیدہ ذکر خود رب العالمین نے کیتا ہے. کائنات دا ذرہ ذرہ، مشرق، مغرب، شمال، جنوب، زمین، آسمان، ہوا، چرند، پرند، حجر، شجر، جنوں، انس، کائنات دا ذرہ ذرہ بھی اس آل دا ذکر کرے تے تامی ذکر کرن دا حق ادا کر سکدے نہیں، کیونکہ اے آلی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیئے تے اس آل دا صدقہ اللہ نے سانو ایمان دی دولت را مالا مال فرمایا. تے میں قرآن پاک دندر مختصر مشہور آیہ کریمہ تلاوت کرنے دے شرف حاصل کیتا ہے. رب العالمین حکم الحاکمین علیم بذات صدور نے فرمایا انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اغل البیت ویطہرکم تطہیرا. اللہ فرماندا ہے خوب صاف تے ستھرا تے پاکیزہ کر چھڑیا کنہاں نوں؟ نبی دے گھر والیاں نوں. باقی سارے مومنہ حکم ہے آجی جی پلیتی کو لو دور ہو جاؤ، نمازی جی پلیتی کو لو دور ہو جاؤ، کاری جی پلیتی کو لو دور ہو جاؤ، سخی جی پلیتی کو لو دور ہو جاؤ، مجاہد جی پلیتی کو لو دور ہو جاؤ، غازی صاحب پلیتی کو لو دور ہو جاؤ. کائنات دے ہر مومن حکم ہے کہ مومن پلیتی کو لو دور ہو جا. تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی آل دی باری آئی، اللہ نے اے نہیں فرمایا حسن تسی پلیتی کو نہ دور ہو جاؤ، حسین پلیتی کو نہ دور ہو جاؤ، علی پلیتی کو نہ دور ہو جاؤ، فاطمہ پلیتی کو نہ دور، نا بلکہ مصطفیٰ دی آل دی باری آئی کہ اللہ نے قانون چینج فرما چھڑیا. فرمایا نی پلیتیے سیدہ فاطمہ کو لو دور ہو جا، نی پلیتیے مولا علی کو لو دور ہو جا، نی پلیتیے آقا حسن کو لو دور ہو جا تے آقا حسین کو لو دور ہو جا. اللہ اکبر کبیرہ. معین الدین سیدہ پور دی سرزمین تے رہن والیوں پتہ چلیا اے او نفوس قدسیہ تے اعلیٰ سیاں نے، سیدہ زہرہ بھی پاک نے، مولا علی بھی پاک نے تے آقا حسن بھی پاک نے تے آقا حسین بھی پاک نے. اجڑے تے تھک گئے ہو او تے نہ بولو تے جنہ دا عشق مصطفیٰ دی محبت پروان پیا چڑھ دے اچھی آواز نہ بولو سبحان اللہ. اکثر مولا حسین دی محفل دے اندر، اکثر مولا حسین دی محفل چرران مرید نہیں بولدا، جدوں بھی بولدا مولا حسین دا مرید ہی بولدا. تے جڑے جڑے مولا حسین نے مرید بیٹھے اچھی آواز نہ لاکھو سبحان اللہ. اے پتہ چلیا تسی ساری مولا حسین نے مرید ہو. اللہ اکبر یا رسول اللہ اکبر کبیرہ. حضرات اے حکم رب العالمین حکم الحاکمین علیم بذات صدور نے کائنات دے ہر انسان نو دیتا، ہر مومن نو دیتا کہ پلیتی کو لو دور ہو جا. تو مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی آل دی باری آئی تے اللہ نے پلیتی نو حکم دیتا نہیں پلیتی ہے میرے نبی دی آل کو لو دور ہو جا. اگر تسی سارے ہی اچھی آواز سبحان اللہ پڑھو تو پھر میں اللہ دا قرآن پڑھا انجنے جنہ قرآن سننا ہے وہ بولو سبحان اللہ. لو سنو پہلا حضور دا فرمان سنو پھر اللہ دا قرآن سنو ایمان تازہ ہوئے گا. ہیں جنہ حضور دا فرمان سننا ہے وہ اچھی آواز نہ بولو سبحان اللہ. میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ تشریف فرمانے تے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا غلاموں جدوں قرآن پڑھیا جائے، جدوں قرآن پڑھیا جائے او تو
مسلمان مومنہ دیا روحانو تازگی نصیب ہوندی ہے غلامان مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چرچ کی تھی لج پالا مہربانا سونیا اللہ دے حبیب کائنات یا طبیبہ قرآن پڑھنا مسلمانہ دیا روحانو تازگی کنج نصیب ہوندی ہے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا غلاموں جتوں دا قرآن ہے اوتوں دی روح ہے جتوں قرآن پڑھیا جائے او دو روح سمجھ دیئے اج میرے دیس دیاں گلہ پہیاں ہوندیاں نے اللہ اکبر کبیرہ ہن سنو اللہ دا قرآن کی اعلان فرما رہا ہے اللہ دا قرآن اعلان فرما رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حکم الحاکمین علیم بذات الصدور نے فرمایا کائنات ہر مومن نو حکم دیتا حاجی جی پلیتی کو نہ دور ہو جاؤ غازی جی پلیتی کو نہ دور ہو جاؤ مجاہد پلیتی کو نہ دور ہو جاؤ کاری پلیتی کو نہ دور ہو جاؤ سخی جی پلیتی کو نہ دور ہو جاؤ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دیواری آئی کہ رب العالمین نے فرمایا نہیں پلیتی ہے میرے نبی دی آل کو نہ دور ہو جا اوہ کائنات آلیو پتا چلیا سیدہ فاطمہ بھی پاک نے مولا علی بھی پاک نے آقا حسن بھی پاک نے آقا حسین بھی پاک نے اے آپ بھی پاک نے تے جنہ نو اینا سینے نہ لال آئے اونا نو بھی پاک کر چھڑیا اللہ اکبر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے غلاموں دو چیزاں چھڑ چلے آوا دو چیزاں نو چھڑیا جے نا انہاں نو تھامے رکھیا جے پکڑی رکھیا جے سونے او دو چیزاں کیڑیاں نے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا غلاموں ایک میرا قرآن ہے دوسرا میری آل ہے قرآن نال بھی پیار کریا جے میری آل نال بھی پیار کریا جے اللہ اکبر کبیرہ گجرات دی سرزمین معین الدین پور سیدہ دی نگری چے بسن والی توجہ فرمانا اسی اہل سنتا اسی مصطفیٰ دی اصحاب نال بھی پیار کرنے نبی دے والدین نال بھی پیار کرنے تے نبی دیاں بیویاں اسی اپنی امامہ تسلیم کرنے تے اسی سیدہ فاطمہ نال بھی پیار کرنے مولا علی نال بھی پیار کرنے آقا حسن نال بھی پیار کرنے آقا حسین نال بھی پیار کرنے ایسے واسطے سی گلی گلی کریا کریا بستی بستی نگر نگر ایسے گل دی دہائی دے پھینیا کہ جدا پنج تن نال پیار نہیں او جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے باہر نہیں او دے کلمے باہر ہاتھ چکو ذرا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی آل دی محبت دے اندر تے سینے دلا کے زور پڑو لگا دعا دے یا اللہ جیڑا جیڑا اپنی زبانوں چپش دے
کرے ساری زندگی نہ دی زبانہ تے حرام لقمانہ جاوے تے یا اللہ جیڑا جیڑا تمہیں بازو اٹھا کے تیرے نبی دی آل دی تعریف کرے ساری زندگی نہ دے بازوان فالج نہ ہوئے ان جڑا چاندہ ہے میرے بازو سلامت رمنا حرام دے لکمے تے دور رما اور سینے دے لاکھ دو رچی آبانا پڑے جدا پنج جن نال پیار نہیں او جدا پنج جن نال پیار نہیں او دے کلمے فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ جِدَا پنج جن نال پیار نہیں او جدا پنج جن نال انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جدا پنج جن نال پیار نہیں او جدا پنج جن نال پیار قل تعالوا ندعو ابناءنا وابناءكم ونساءنا ونساءكم وانفسنا وانفسكم جدا پنج جن نال نہیں او جدا پنج جن نال پیار کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى جدا پنج جن نال پیار نہیں او دے کلمے تے آپ بھی پاک نے تے جنہ نو سینے لایا انہوں نے بھی پاک کر چھڑیا اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین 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 ٹھہرو ایک منٹ ٹھہرو انج مولا حسین دا نعرہ نہیں مارنا یزید 14 پتر نے کسے دنیا دے کونے دے ایک پتر بھی نظر نہیں آؤں اور کربلا دے اندر مولا حسین دا ایک بچیا سی کائنات دے کونے کونے دے مولا حسین دے پتر نظر آ رہے ہیں اور پتر دے پتر رہ گئے قیامت تک مولا حسین دا صدقہ کھانے بھی آپے تے مولا حسین دا صدقہ جینے بھی آپے تے جیڑا جیڑا مولا حسین دا صدقہ کھاندے تے جیڑا جیڑا مولا حسین دا صدقہ جینے پیا او اچھی آبانا مارو نارا اچھی آبانا اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین سبحان اللہ یا دل تے میرا کردہ سے حضرت ہورڑ بھی جائیے مگر ہونی نا مولا حسین دی بارگاہ جی بچا چھڑے آئے تے مولا حسین نے نا دا ورد کرنا ہے جنہ کرنا ہو بولو سبحان اللہ اچھی آوانا لگا دعا دیں یا اللہ جڑا جڑا مولا حسین دے نا دا ورد کرے مولا زندگی ساری دے اندر انہوں کوئی مصیبت بھی نہ آوے تے پرشانی بھی نہ آوے تے کل قیامت والے دن مولا حسین دا صدقہ او دین جات بھی فرما چھڑے میں مولا دا نام لے کے خاموش ہو جانا تساں اچھی آوانا کی کہنا ہے حسین کی کہنا ہے جنہ کہنا ہو بولو ذرا سبحان کی کہنا ہے
حسین اللہ اکبر کبیرہ مسلمان بھائیو معین الدین پور سیدہ دے اندر رہن والیو پتہ ہے کون حسین ہے پتہ ہے کون حسین ہے جدی ولادت خبر آ کے جبریل دے او دنہا کی مولا جدے کن دے اندر اذان میرے نبی نے آپ پڑھی ہے او دنہا کی مولا جدی تربیت میرے نبی نے آپ کی تھی او دنا کی مولا جنہوں سجدہ کرنا میرے نبی نے آپ سکھایا ہے او دنا کی مولا جن سیدہ فاطمہ دی ہاتھ دیا روٹیاں کھا دیا نے او دنا کی مولا جن سیدہ فاطمہ دا دودھ پیتا ہے او دنا کی مولا جنہوں میرے نبی نے اپنی انگلہ پکڑا کے چلایا ہے او دنا کی مولا جنہوں میرے نبی نے اپنی گوش نبوت اندر بٹھایا ہے او دنا کی مولا جنہوں میرے نبی نے اپنے سینے پہ بٹھایا ہے او دنا کی مولا جنہوں میرے نبی نے اپنے کندھیاں تے سوار کیتا ہے او دنا کی مولا جنہوں میرے نبی نے اپنی زلفہ پکڑائیاں نے او دنا کی مولا اور جنہوں میرے نبی نے اپنی زلفہ پکڑا کے جدے واسطے میرا نبی خود سواری بنیا او دنا کی مولا جنہیں اسلام دی خاطر مدینہ تو رسول چھوڑیا او دنا کی مولا جنہیں اسلام دی خاطر اپنی بیمار بچڑی نو مدینے چھوڑیا او دنا کی مولا جنہیں اسلام دی خاطر ماں فاطمہ دا مزار چھوڑیا او دنا کی مولا جنہیں کربلا وسایا ہے او دنا کی مولا جنہیں 6 مہینے دا علی اصغر قربان کروایا او دنا کی مولا جنہیں اسلام دی خاطر علی اکبر دی قربانی پیش کی دیئے او دنا کی مولا اللہ اکبر کبیرہ جنہیں تیرا تے میرا ایمان بچایا ہے او دنا کی مولا جدی بجانل آج مساجد اندر نماز باقی ہے او دنا کی مولا جدی بجانل آج مساجد اندر اذان باقی ہے او دنا کی مولا جنہیں شریعت مصطفیٰ دی پاسداری کی دیئے او دنا کی مولا جنہیں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نموز دا پہرہ دیتا ہے او دنا کی مولا او جنہوں میرے نبی نے اپنی زبان چسائی ہے او دنا کی مولا او جنہوں میرے نبی نے اپنی زبان بھی چسائی ہے پھر جدی خود میرے نبی نے چوسی ہے او دنا کی مولا او جنہیں تلوارہ دے سائے تھلے سجدہ شکر ادا کیتا ہے او دنا کی مولا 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 او جنہیں نیزے نوک دے چڑھ کے قرآن سنایا ہے او دنا کی مولا اس واسطے جیسی گلی گلی کریا کریا بسی بسی اس گاندھی دہائی دینے پہنیا کہ یہ دل بھی حسینی ہے یہ جا بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جا بھی حسینی اس طرح نہیں جنہ دا دل حسینی ہے تے جان حسینی ہاتھ چکدرا ہاتھ چل کے بابا ہاتھ چکدرا بابا زنان سینے درا کے دور بڑھنرا یہ دل بھی حسینی ہے یہ جا بھی حسینی
ہے الحمد اپنا تو ایمان بھی حسین نے نام اچھی آواز نظر سینہ چوڑا کر کے ہاتھ دیتے ہوئے الحمد اپنا تو ایمان بھی الحمد اپنا تو ایمان بھی میرے آقا تیرے آقا یا حسین میرے آقا تیرے آقا میرے آقا تیرے آقا میرے آقا تیرے آقا میرے آقا تیرے آقا نعرہ حیدری نعرہ حیدری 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 اور جیدی خود مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تربیت فرمان ہے تے آقا حسین میرے نبی نے سینے نہ لایا تے سینے نہ لا کے نا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین اگے قریب ہو جو ہور نیڑے ہو جو آقا اگے تو اڑا سینہ ہے فرمایا حسین اس سینے دا وارث بھی تو ہی ہے نا اللہ اکبر کبیر ہے پتہ ہے کون حسین مولا حسین دی عمر چھوٹی جی عمر تے بچپنا آقا حسین مسجد نبوی دے اندر تشریف لیا ہے تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بھی تشریف فرمانے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے مولا حسین نو اٹھا لیا اٹھا کے اپنے سینے نہ لگا لیا سینے نہ لا کے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا دایاں بازو مولا حسین دے سر مبارک دے تھلے رکھیا تے سر مبارک دے تھلے رکھ کے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حسین لے اپنے نانے محمد دی زبان چوس لے لے اپنے نانے محمد دی زبان چوس لے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک باغیں نکالی تے مولا حسین نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان چوسی تے جس وقت مولا حسین نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی زبان چوسی میرے نبی نے فرمایا حسین اگر میں زبان باہر نکالی ہے تو چوس لئی ہے ہون حسین تو زبان باہر کٹے گا تیرا نانا محمد تیری زبان چوسے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ حسینیہ اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مولا حسین دی زبان چوسی پتہ ہے کون حسین اللہ اکبر کبیر صدقے جاواں نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ایک صحابی ہرنی دا بچہ شکار کر کے لے آیا تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ جو تحفہ پیش کیتا سونیا میری طرف تحفہ قبول فرماؤ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ آقا غسر موجود نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا غسر نو تحفہ تما چھڑیا آقا غسر نو تحفہ لے کے چھوٹی دی عمر تحفہ لے کے گھر وال چلے گئے کھیل دیا گھر وال چلے گئے اگو مولا حسین ہے مولا حسین نے فرمایا بھائی غسر اے تحفہ جی تو لے کے آئے ہو میں نو بھی گھنی دا بچہ دے وہ آقا غسر فرمانے نے اے بھائی حسین میں نانے مصطفیٰ دی بارگاہ تحفہ لے کے آیا
اگر تسا بھی لینا ہے نانے مصطفیٰ دی بارگاہ چ چلے جاؤ مولا حسین نے نانے مصطفیٰ دی بارگاہ دے اندر جا کے سوال کیتا اے نانا جان تسا بھائی خشن نو ہنی دا بچہ توفہ دیتا ہے اور میں حسین نو بھی ہنی دا بچہ توفہ دے گا حضرت میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان مبارک نو جنبش نہیں دیتی تے سامنے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیکھیا ہرنی اتے نال اپنا او دا بچہ ہے تو ہمیں دوڑ دے ہوئے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضر ہو گیا ہرنی آندی ہے سونیا جس طرح توانو حسین دا رونا پسند نہیں میں نو بھی حسین دا رونا پسند نہیں سونیا لجپالا مگر بانا میں اپنے بچیاں دی جدائی برداشت کر لوانگی مگر حسین دا رونا پسند نہیں کرانگی سونیا جڑا پہلا بچہ آیا وہ بھی میرا ہی شکار کر گئے میرے بچے دا شکار کر گئے تو اڈی بارگاہ چ توفہ دیتا گیا حضور تسا دا غسن تماچ دیا ہن میں اپنا دوسرا بچہ پیش کرنیا سونیا میری طرف آقا حسین نو توفہ دے دو اللہ اکبر کبیرہ میرے نبی نے ہنی کلوں دا بچہ لے گئے آقا حسین نو توفہ دے چھڑیا آقا حسین کھیل دے کربل تے میرے نبی نے فرمایا نی گھر نیے تینو کنج پتہ لگ گیا سی حسین توفہ لین آ رہی ہے تے میں اپنا بچہ لے کے جلدی نال حسین دے کول چلی جاواں نہنی تینو کنج پتہ لگا ہے ہرنی آندی ہے سونیا ادھر مولا حسین توفہ لین واسطے ٹرے نے ادھروں رب نے مہنو چلن دا حکم دے چھڑیا جنہ دا عدب جنہ دی حیاء جانور بھی کرن جانور بھی جنہ دا عدب کرن جانور بھی جنہ دی حیاء کرن اسی اس سالہ ذکر کیوں نہ کریے انہاں فائدہ نو لے کے کریے بسی ایسے گل دی دہائی دے لے پہنیا کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا نا اس طرح نہیں بابا دے بلند سینے دلا کے دور پڑھو پتہ کڑی آلے جس سال دیتے نماز اندر درود و سلام نہ پڑھئے رب نماز قبول نہیں کر اس واسے باواز بلند سینے دا لگا کے دور پڑھو ذرا عظمت آل نبی بھول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا جنہ دے بازو سلامت رے بازو اٹھا کے پڑھو ذرا عظمت آل نبی بھول نہ جانا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا یہ تو نفوس قدسیہ نے وہ جس سواری تے مولا حسین سوار ہون وہ سواری انہا دا عدب کر دی سبحان اللہ جس سواری تے مولا حسن سوار ہون وہ سواری نے مولا حسن دا عدب کیتا ہے اللہ اکبر کبیرہ ہے پتہ ہے کون حسن تے حسین سبحان اللہ اللہ تو آڈیا جوانیاں بھی سلامت رکھے تو تُسا جا الحمدللہ سنن دا بھی حق ادا کیتا ہے اچھی آوانا سینے دا لا کے دور بولو سبحان اللہ
پتہ ہے کون حسن حسین نے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے پترانو حسن تے حسین نو مخاطب کر لیا تے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسن تے حسین تمہیں کشتی کرو تمہیں کشتی کرو لفظہ دی طرف توجہ کریا جائے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حسن تے حسین تمہیں کشتی کرو ہن آقا حسن سی آقا حسین تمہیں کشتی بے کر دینے تے کشتی کر دیا میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے مولا حسین نو فرمایا اے حسن مولا حسن نو فرمایا اے حسن ادھروں دی کر کے حسین نو دا پاؤ ادھروں دی کر کے حسین نو پکڑ لو ادھروں دی کر کے پکڑو ادھروں دی کر کے پکڑو ہن کول سیدہ زہرا بھی کھڑیاں نے تے سیدہ زہرا اپنے بابا جان دی بارگاہ دی اندر عرض کر دیا نے بابا جان ماں باپ واسطے اولاد سانجی ہوندی ہے تسی صرف پتر حسن نو دس دے ہو پہ آقا حسین نو کیوں نہیں پہ دس دے تے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا زہرا ویکھو تے صحیح حسن نو میں پیا دسنا وا حسین نو دسن واسطے رب نے جبریل نو ٹوریا رب نے او جنہ دے جوڑے جنتی چون جنہ دے جوڑے جنتی چون تے جنہ دے متعلق میرے نبی نے فرمایا الحسین منی وانا من الحسین فرمایا حسین میرے وچوں میں حسین وچوں حسین میرے وچوں میں حسین وچوں اور یاد رکھو ایتھے ایک بات کر کے پھر شہادت وال چلنے ہیں توجہ فرماؤ جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع دی انکاری کرے وہ کون ہے کافر جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع دی انکاری کرے کون ہے تے جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت دی انکاری کرے وہ کون ہے کافر اچھا جیڑا اتباع دی انکاری کرے وہ بھی کافر اطاعت دی انکاری کرے وہ بھی کافر تے جیڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل دی انکاری کرے وہ کافر نہیں کافر تو بھی بدتر ہے ہر بندے دا اپنا اپنا ایمان ہے اپنی اپنی سوچ ہے اپنی اپنی فکر ہے اپنا اپنا خیال ہے لو سنو مثال دے کے سمجھانا چاہنا اللہ دے قرآن جو مثال دینا ان الصفا والمروہ من شعائر اللہ اللہ فرماندا ہے صفا مروہ یہ دو پہاڑیاں جڑیاں میریاں نشانیاں نے کینے میریاں اے جڑے بول دے نے اللہ انہوں نے اوتھے چلن دی توفیق عطا فرمایا اے اللہ کی فرما رہی ہے صفا مروہ پہاڑیاں جڑیاں میریاں نشانیاں نے کینے میریاں اچھا انہاں نشانیاں وچوں شاہ جی انہاں نشانیاں وچوں او پہاڑیاں وچوں جڑا ایک پہاڑی دا انکار کرے کون ہے میں دو پہاڑیاں دی گل تے نہیں پیا کردا میں ایک پہاڑی دی گل پیا کرنا جڑا ایک پہاڑی دا انکار کرے وہ کافر ہے یارو جڑا اللہ دی نشانیاں دا انکار اللہ دی نشانیاں وچوں ایک نشانی دا انکار کرے وہ کافر ہے تے جڑا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی آل دا انکار کرے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے کون نے تے سردار ساڑھے گھر داخل اوہی ہوئے گا نا جدے تے سی راضی ہوں گے اپنے گھر دے سی وارث ہیں کہ نہیں ہے اپنے گھر دے مالک ہیں کہ نہیں ہے تے یارو جڑا اپنے گھر دا مالک ہوئے گھر وچ اونوں ہی داخل کردا جدے تے راضی ہوئے تے آقا حسن تے حسین تے جنت دے وارث نے آقا حسن تے حسین تے پھر نبی دیکھو ساری زندگی دی تاریخ پڑھ کرو 63 سالہ زندگی پڑھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حضور جان دے نہیں سن کہ میرا نواسہ کربلا دے میدان اندر شہید کیتا جائے گا جان دے نہیں سن حضور مولا علی نہیں سی قبر سیدہ فاطمہ نہیں سی قبر پتا سی صحابہ دے سامنے کئی مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مولا حسین دی گردن دا بوسہ لیا تے صحابہ نے پوچھا حضور گردن دا بوسہ کیوں لے رہے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کربلا دے میدان اندر میرا پتر حسین شہید ہوئے سر تن تو جدا ہوئے گا اس گردن نو جدا کر دیتا جائے گا تن تو ہیں کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے علم نہیں سی
کیا سیدہ زہرا نو علم نہیں سی؟ کیا مولا علی نے کدھر دعا منگی ہوئے، سیدہ زہرا نے دعا منگی ہوئے، یا آقا حسن نے منگی ہوئے، آقا حسین نے یارو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے منگی ہوئے کسے پاس دعا، یا اللہ میرے نواسے ان مصیبت ٹال، میری آل بیت و مصیبت ٹال۔ نہ مولا علی نے دعا منگی، نہ سیدہ زہرا نے دعا منگی، نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا، ہاں اے دعا ضرور منگی، یا اللہ میرے پتر حسین نو کربلا دے میدان اندر استقامت عطا ضرور فرما چاہتی ہیں، استقامت عطا فرمائی، استقامت دی دعا منگی، استقامت دی دعا۔ اللہ اکبر کبیرہ، مولا حسین اللہ اکبر کبیرہ۔ یار کون اسی تے مولا حسین دا ذکر کر کے اپنے مقدر پہ سوارنے ہیں، تے جڑا مقدر سوارن آیا اچھی آواز نہ بولے سبحان اللہ۔ تو آڈے چو جڑے بالکل تھک گئے اچھی آواز نہ بولو سبحان اللہ۔ بہلو ہے ساڑی قوم دا ہے، میں کہا جڑے تھکے ہو او اچھی آواز نہ بولو، جڑے اکے ہو بھی بولو، تے جنہاں دا عشق پروان چڑھ چکے ہو بھی بولو۔ تو انہوں تے پتہ ہی قاری صاحب قرآن دی تلاوت کر دیں ہونا اللہ دا عذاب ملے گا، تسی آپ کو سبحان کیا بات، تسی تے 2 نمبر پیران تو بھی اگے ہی لنگے ہو، 2 نمبر پیر اے ساڑیاں ماما پہنا بھی بیٹھیاں نے بھی تھوڑی جی توجہ کرو، ایتھے محفل دے اندر پردے دے اندر بھی بیٹھیاں نے چھاتے ہوتے، تو تسی بھی تھوڑی جی توجہ کرو۔ 2 نمبر پیر، پراشر پیر، ڈبا پیر، اتوار پیر، بازار پیر، جمعہ پیر، ہفتہ پیر، ٹیڈ پیر تے سیڑ پیر، خدا دا واسطہ جنہیں دی جان چھڑو اون تے پیر شاہ جی اللہ ماشاءاللہ چنگے پیر کٹ کے پیر ہوندہ ہی ہوگی دے جیدہ چہرہ بے کے خدا یاد آوے۔ اون تے پیر شاہ جی انج دے آگے نے، انج دے پیر آگے نے، انج دے پیر آگے نے، سانو اندر فقیر ہوئیو، فقیر ہوئیو، آپ امیر ہوئی جان جائیں، سانو فقیر کر کر کے آپ امیر ہوئی جڈی وڈی لین کرو تو ہوئے گی پیر کو انہیں وڈا پیر کو ماڑا بندہ ٹوڑ جائے تو سدھے ہاتھ سلام نہیں لینی، تو کوئی تگڑا بندہ ٹوڑ جائے تو پھر انہوں اپنی گدی بھی دے چھڑنی ہے، ان کا دی پیری فقیری رہ گئی، ان تے کاروبار ہے۔ پیر صاحب اللہ سی جدو جائیے، پیر صاحب سانو دال کھوان، آپ جدو پیر صاحب ساڑھے اللہ ان چھوٹا گوشت کھان، ایک آدھی پیری فقیری ہون تے پیران یا نظران جیباں ہوت اللہ ماشاءاللہ چنگے پیران دی، اور پیر ویکھنا جاتے گولڑا شریف جاؤ، اور پیر ویکھنا جاتے سیال شریف جاؤ، اور پیر ویکھنا جاتے علی پور شہیدہ شریف جاؤ، اور پیر ویکھنا میں تے اس وقت اس شخص نے تو اس جنے دی عظمت نو سلام پیش کرنا حضرت قبلہ مولانا الحاج محمد الیاس اتار قادری صاحب نو، اور جنہ نوجوانہ دے سیران دے ہوتے امامہ مصطفیٰ بھی سجا چھڑی ہے تے نوجوانہ دے چہریاں ہوتے سنت مصطفیٰ بھی سجا چھڑی ہے۔ کسی اللہ والے دے کول جاؤ تو پھر فیض بھی ملے گا۔ اللہ اکبر کبیرہ تے سب تو بڑا پیر جیتے ماں پہ ہو جائے، سب تو بڑا پیر جیتے ماں پہ ہو جائے، جنہیں ماں پہ انہوں راضی کر لیا انہیں اللہ نے بھی راضی کر لیا تے اللہ دے رسول نے بھی راضی کر لیا، اچھی آوانا بولو سبحان اللہ۔ جنہیں ماں باپ انہوں راضی کر لیا انہیں اللہ نے بھی راضی کر لیا تے اللہ دے رسول نے راضی۔ الغرض مسلمان بھائی توجہ فرماؤ، اگر اس پاسے ٹرجی پہ یہ ماں باپ دی شان دے والے دنال تے بڑا طویل موضوع ہے، توجہ فرماؤ۔ میں انہوں پڑھا لنگا شہادت تے مولا سیدنا امام علی اصغر اللہ اکبر کبیرہ، خدا دی قسم میرا ایمان ہے، میرا یقین ہے، جیدہ گھر وچ کام کوئی اڑیا ہوئے سیدنا امام علی اصغر دا وسیلہ دے کے اللہ دی بارگاہ چ التجا کرے، اللہ سیدنا علی اصغر دا صدقہ دیا مصیبتاں ٹال چھڑے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے امام علی مقام امام حسین اپنی بہن زینب نے مشورہ کیتا نہیں بہنا اسلام بیمار ہو گیا ہے تے اسلام دے خون دا نمبر میں حسین دے خون دے نال مل گیا ہے تے اسلام نو خون دی لوڑ پہ گئی ہے تے پھر فرمایا نہیں بہنا اسلام نو خون دے کے اسلام دے جنڈے نو ہریاں تے بریاں کرنا، چل پھر ویرہ جن اللہ دی رضا سانو بھی انجی قبول ہے۔ میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ نے اپنے کنبے تے قبیلے والیاں نو
تیاری کرنے دا حکم دیتا میرے امام نے اسلام دی خاطر اپنے نانے مصطفیٰ دا مزار چھوڑیا اسلام دی خاطر میرے امام نے اپنی ماں فاطمہ دا مزار چھوڑیا ہے اسلام دی خاطر میرے امام نے اپنی بیمار بچڑی نے چھوڑیا میرے امام نے فرمایا نہیں بیٹی تو ایتھے ہی رہیں گی اندھی بابا کربلا تک پیدل چلوں گی نہ سواری مانگوں گی جب گھبرائے گا دل میرا دیکھ لوں گی علی اصغر کا چہرہ میرے امام دی بارگاہ سیدہ سغرا دیا نے بابا اور کوئی آرزو نہیں کرانگی اور کوئی تمنا نہیں کرانگی اور کوئی خواہشات نہیں کرانگی بابا سواری بھی نہیں مانگ دی منو نال لے چلو میرے امام نے فرمایا نہیں بیٹی میرا فیصلہ ٹال اللہ اکبر کبیرہ تے سیدہ سغرا دیا نے بابا ٹر چلے ہو نا ایک چھوٹی جی فرمائش کرنا چاہنی ہاں ایک چھوٹا جا سوال کرنا چاہنی ہاں میرے امام نے فرمایا نی سغرا اپنے بابے حسین کسے نویں امتحان دن نہ ڈالی سیدہ سغرا یرد کر دیا نے بابا ذرا لے آؤ نا میرا ویر علی اصغر ماں شہر بانوں دی گود وچوں اٹھا کے لے آؤ نا میں اپنے ویر علی اصغر نال پیار کر لواں اپنے ویر علی اصغر نو قرآن دیاں لوریاں دے لواں اللہ اکبر کبیرہ میرے امام حضرت شہر بانوں دی گود وچوں سیدنا علی اصغر نو اٹھا کے لے آئے فرمایا لے سغرا اپنے ویر نال پیار کر لے اپنے ویر نو قرآن دیاں لوریاں دے لے سیدہ سغرا یانیاں نے وے ویرہ تینو یاد کر کر کے تیرا ذکر کر دی رمانگی تیرے چولے نو جلان دی رمانگی وے ویرہ تیرے کپڑے سی سی کے گلانگی اللہ اکبر کبیرہ ادھر سغرا حضرت سیدنا امام علی اصغر نال گلان کر رہی نے ادھر تقدیر آن دیئے نی سغرا اج رج رج کے علی اصغر نال پیار کر لے اج رج رج کے علی اصغر نو قرآن دیا لوریاں دے لے نی سغرا رج رج کے علی اصغر نو دیکھ لے اے پھر دوبارہ نہیں ہونا نی سغرا اے تیرا ویر بھی جامع شہادت نوش کر جائے گا حضرت سیدہ سغرا نے آقا حسین دی گود اندر امام علی اصغر جیتے میرے امام پاک نے مدینے والے نو خیر آباد کیا اے لوگو حاجی نو 8 دن مدینے رہن نو مل جان 8 دن تو بعد حاجی جدو مدینے واپس ہوندا ہے او دیاں کنم ہو جانیاں نے اے لوگو حاجی نے تو پھر پتا ہے زندگی دے اندر دوبارہ میں موقع مل جائے گا میں پھر حضور دی بارگاہ سلام عقیدت پیش کرنے واسطے حاضر ہو جاواں مگر میرے حسین دا مدینہ تو رسول چھوڑنا ویکھنا واہ حسین تیری عظمت تو صدقے جاواں واہ حسین تیری فکر تو صدقے جاواں واہ حسین تیری سوچ تو صدقے جاواں واہ حسین تیری عقل تو صدقے جاواں میرے امام علی مقام دی شہزادی بیٹی سغرا بھی مدینے دے اندر اے لوگو گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو شاہ سوارے کربلا چلیا اے تے جگر حسین دا جان دا ہے جڑا چھڑ کے بچڑی بیمار چلیا میرے امام علی مقام نے اسلام دی خاطر نانا مصطفیٰ دا مزار چھوڑیا میرے امام نے اسلام دی خاطر ماں فاطمہ دا مزار چھوڑیا میرے امام نے اسلام دی خاطر اپنی بیمار بچڑی نے چھوڑیا میرے امام نے مدینے والیاں ایک خطبہ دیتا تے نالے فرمایا اے مدینے والیوں اگے میں نو مدینے والے حسین دے نا تو
پکاریا جاندہ سی اج تو بعد میں نو مدینے والے حسین دے نا تو نہیں پکاریا جائے گا لوکا کیا حسین آقا کس نام تو پکاریا جائے گا میرے امام نے فرمایا اے لوگو آج تو بعد میں نو کربلا والا حسین کیا جائے گا کربلا والا حسین کیا جائے گا مدینے دیا لوکا کیا حسین آقا نا کوفے جایا دے کوفے والے بڑے بے وفا نے میرے امام نے فرمایا اے لوگوں مدینے والے سن لو مجھے جانا پڑے گا عزت اسلام کی خاطر مجھے جانا پڑے گا عظمت قرآن کی خاطر نہیں جاتا تو حیدر کے گھر کی آن جاتی ہے تمہارا دین میری غیرت ایمان جاتی ہے یہی چاہتا ہوں دنیا میں وفا کا نام رکھ جائے میرا کچھ رکھے یا نہ رکھے خدا کا نام رکھ جائے میرے امام نے مدینے والیاں خیر آباد کیا میرے امام نے فرمایا مدینے والیوں بڑے خوش نصیب ہو میرے نانے مصطفیٰ دے مزار دے قریب رہو گے بڑے خوش نصیب ہو میری ماں فاطمہ دے مزار دے قریب رہو گے میرے امام نے مدینے والیاں خیر آباد کا کے مکے وال سفر شروع کیتا تے حج دے دن بالکل قریب نے میرے امام نے مکیوں کربلا وال سفر شروع کیتا تے مکے دیاں لوکا کیا حسین مشرق والے مکے آ رہے ہیں شمال والے مکے آ رہے ہیں جنوب والے مکے آ رہے ہیں مغرب والے مکے آ رہے ہیں کائنات ہر مومن دا دل کردا ہے اسی مکے جائیے کعبے دا طواف کریے اللہ دے کر دیا رحمتاں انواروں تو جلیات ویکھیے آقا تسی مکہ چھڑ کے کربلا وال جا رہے ہو میرے امام نے فرمایا اے لوگو سن لو طواف تسی بھی کرو گے طواف حسین بھی کرے گا بوسے تسی بھی لگو گے بوسے حسین بھی لگے گا صحیح تسی بھی کرو گے صحیح حسین بھی پڑھے گا نماز تسی بھی پڑھو گے نماز حسین بھی پڑھے گا قرآن تسی بھی پڑھو گے قرآن حسین بھی پڑھے گا لوکا کے آقا حسین بات سمجھ بھی نہیں آئی میرے امام علی مقام نے فرمایا اوہ دنیا والے سن لو میرے امام نے فرمایا لوگو تسی ایک کعبے دا طواف کرو گے میں کربلا دی زمین دا طواف کراں گا میرے امام نے فرمایا تسی ایک حجر اسود دے بوسے لو گے میں کربلا دے میدان دے اندر علی اصغر دی حلق دے بوسے لواں گا میرے امام نے فرمایا لوگو تسی ایک صفا مروہ تے صحیح کرو گے میں کربلا دے میدان دے اندر خیمیاں بھی صحیح کراں گا میرے امام نے فرمایا لوگو تسی ایک سینے حرم دے اندر بیٹھ کے نماز پڑھو گے میں تلواران دے سائے تلے نماز پڑھاں گا میرے امام نے فرمایا اے لوگو تسی ایک سینے حرم دے اندر قرآن پڑھو گے میں کربلا دی زمین دے اتے نیزے دی نوک دے چار کے قرآن پڑھا میرے امام علی مقام امام حسین نے کربلا وال سفر شروع کیتا میرے امام علی مقام 2 محرم راہ روکیا گیا حضرت حردہ واقعہ بیان کرانے بڑا طویل موضوع ہے اللہ اکبر کبیرہ 7 محرم میں میرے امام دا پانی بند ہو گیا 7 محرم ہی پانی بند 8 محرم ہی پانی بند 9 محرم ہی پانی بند میرا امام نا 9 محرم دی رات دے خیمے دے اندر کدی حضرت زینب دے خیمے دے اندر کدی حضرت امام علی اکبر دے خیمے ہر خیمے دے اندر عبادت جاری ہے کوئی قرآن پڑھ دے پیا کوئی نفل و نوافل پیا پڑھ دے کوئی عبادت پیا کر دے تے چل دا میرا امام
حضرت شہر بانو دے خیمے دے اندر پہنچیا پیوتی ننی جی سکینہ قرآن پہ پڑھ دیئے تے رک رک کے قرآن پہ پڑھ دیئے تے میرے امامی علی مقام امام حسین نے فرمایا نی سکینہ مدینے تے فر قرآن پڑھنی سے نی سکینہ مکہ تے فر قرآن پڑھنی سے اج کربلا دی زمین ہوتے رک رک کے قرآن کیوں بھی پڑھنی ہے حضرت سکینہ یعنی بابا اے تے پوچھے ہی کہ رک رک کے قرآن کیوں بھی پڑھنی ہے بابا اے نہیں پوچھے نہیں سکینہ جی کتنے دیاڑے ہو گئے پانی نہیں پیتا میرے امام نے سینے نہ لا لیا میرے امام نے فرمایا نہیں صابرہ دی اولاد صبر کری آجے میرے امام نے فرمایا نہیں صابرہ دی اولاد صبر کری آجے تے 10 محرم الحرام دی صبح حضرت امام علی اکبر نے اذان پڑھی ہے میرے امام نے نماز پڑھائی ہے میرے امام نے تمام حجت واسطے یزیدیاں نو خطبہ دیتا اے لوگو یزیدیاں کیا امام اپنی تقریر بند کرو یا بیعت کرو یا جنگ واسطے تیار ہو جاؤ میرے امام نے فرمایا کہ شرط ہے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پامیں چوک حسین دی پر اجنانے دا زندہ اسلام رہ جائے اللہ اکبر کبیرہ مسلمان بھائیو سکے جاواں خونی میدان لگ گیا کدھر باب بن قلبی جا رہے ہیں کدھر جابری شہزادے جا رہے ہیں کدھر حضرت زینب دے شہزادے جا رہے ہیں اونا محمد بھی کربلا دے میدان دے اندر شہید ہو گئے حضرت امام علی اکبر بھی کربلا دے میدان دے اندر جامع شہادت نوش کر بیٹھے ہیں اگے جس وقت حضرت امام علی اصغر دی لاشیں اٹھا کے میرا امام اپنے خیمے وال لے کے ہوندہ وے اگے شہربانوں اپنا ننہ جی پتر لے کے اپنی گودی چکھڑیاں نے آندیاں نے آقا ساری زندگی کدی کوئی فرمائش نہیں کی تھی ساری زندگی کدی کوئی تمنا نہیں کی تھی آقا ایک سوال کرنا چاہنی ہوں میرے امام نے فرمایا نیل شہر بانو میں تے سمجھنا سا تینوں منگنا آؤندہ ہی کوئی نہیں اندھی آقا اپنی ذات بھی سوال نہیں کرنا چاہتی آقا اے چھوٹا جیا میرا پتر اللہ خشک ہو گئے نے اگر ایک گھٹ پانی دم مل جاوے آقا اس بچے دی زندگی دا سوال ہے میرے امام علی مقام آپ نے اپنے گود اندر حضرت امام علی اصغر اٹھایا تمام حجت واسطے میرا امام حضرت علی اصغر لے کے کربلا دی طرف جس وقت پہنچے نے یزیدیاں دی طرفوں آواز آیا وے حسین دا پتر آیا وے بچ کے واپس نہ جاوے میرے امام نے حضرت علی اصغر نو سامنے رکھے آئے میرے امام نے فرمایا یزیدیوں آپ نہیں آیا اے لوگوں میرے امام نے فرمایا یزیدیوں آپ نہیں آیا ایک بچے دی زندگی دا سوال ہے ایک گھٹ پانی دا مل جائے بچے دی زندگی دا سوال ہے ادھر اللہ اکبر کبیرہ عمر ابن سعد اٹھیا عمر ابن سعد آندہ غرملا میرے امام عمر ابن سعد آندہ غرملا حسین دا پتر آئے بچ کے واپس نہ جاوے غرمل نے نشانہ ماریا پہلا نشانہ ماریا تے ضائع کر چھڑیا اللہ اکبر کبیرہ عمر ابن سعد آندہ میں غرملا آج تک تیرا نشانہ ضائع نہیں گیا آج نشانہ کیوں ضائع کیتا ہی اللہ اکبر کبیرہ حضرات غرملا اندہ میں اے عمر ابن سعد میں نشانہ تے
چھیک ماردا نشانہ مار دیا اس خیمے دی اوٹھ وال میرا دھیان گیا ہے اور ایک ننی جی بچی ہاتھ جوڑ کے آندی ہے وے ظالمہ نہ ماری وے ظالمہ میرا ننہ جی ویری وے ظالمہ نہ ماری مگر اس دنیا دے کتے دے کوئی اثر نہیں مگر مسلمان بھائیو معین الدین پور شہیدہ دے رہن والے ہو آقا حسین دی محبت لے کے ان والے ہو اور سہرمل نے جیرا نشانہ ماریا زہر علود تیر تے سیدہ سکینہ یانیاں نے وے ظالمہ اپنا تیر دے ادھر میرا ویر ویکھ لے وے ظالمہ زہر علود تیر پہ مارنا تے میرے امام اللہ اکبر کبیرہ میرے امام نے سیدنا علی اصغر نو گود بھی چٹھایا میں حرمل نے نشانہ ماریا حضرت امام علی اصغر سے حلق دیا کہ ببست ہو گیا اے لوگو اے نظارہ آسمان دے ملائکہ نے دیکھیا جنت دیا قرآن گلمان نے دیکھیا ہے جس وقت امام علی اصغر دی شہادت ہو گئی میرا امام علی اصغر نو لے کے خیمے وال واپس آندے نے میرے امام فرماندے نے لے شہر بانو توانی شک گھٹ پانی دا مل جائے لے تیرا پتر بھی جامع شہادت نوش کرا میرے امام نے جس وقت حضرت امام علی اصغر دی قبر کھودی نا حضرت امام نے قبر کھود کے واپس آئے حضرت سیدنا بیمار عابد زین العابدین پوچھ دینے اپنی ماں شہر بانو اماں ایک تو میرا ننہ جی ویر علی اصغر سی اور نظر نہیں آ رہا حضرت شہر بانوانیاں نے وہ بیمار آبد بھی جامع شہادت نوش حضرت بیمار آبد شہر بانو ماں بے گفتگو نے تے مولا حسین آگے فرمایا شہر بانو چھڑ دے گلنا تیاری کر تیرا حسین بھی جا رہا ہے جی شہر بانو تیاری کر تیرا حسین چل رہی سیدہ شہر بانوانیاں نے آقا اگر تسی ٹر گئے میرا سہارا کون بنے گا آقا جدو لوگاں دیاں تیاں اجڑ جاندیاں نے ماں پیوں دے نے آکے اپنیاں تیاں نو لے جانے نے آقا میرے تے ماں پہ بھی کون نہیں جنہ دے سر تے ماں پیوں نہ خامن مگروں پیروں دے نے آکے اپنیاں بہنوں لے جانے نے آقا ویران دے نے ساڑھے گوندیاں ساڑھی بہنہ نہ رومن آقا جنہ دے سر تے ویر بھی نہ خامن او اپنے پتران دے سہارے تے زندگی بسر کر لینیاں نے میرا تے ہن پتر بھی کوئی نہیں ویر بھی کوئی نہیں لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جانیاں نے پیکے میں اجڑی نہ مانی کس پاس جاواں نارے سورے نارے پیکے میرے امام نے فرمایا صاحب رضی اللہ ثبت کریا جی اینی دیر ہوئی حضرت سیدہ زینب بھی آگیا حضرت شہر بانو فرمانیاں نے زینب چھڑ دے معاملات ویر دے گل لگ جا تیرا ویر چل رہی حضرت زینب آپ گل لگیاں تے ادھر حضرت سکینہ بھی آگئیاں میرے امام حسین نے حضرت بیمار آباد نو وسیعتاں تے کچھ نصیحتاں فرمائیاں تے وسیعتاں کردیاں میرے امام نے فرمایا بیمار آباد میری چھوٹی جی تھی سکینہ میرے جان تو بعد انہیں یتیم ہو جانا ہے
انہوں یتیمی دا احساس نہ ہوندے آجے کہ لوگوں سامنے لفظ بولے جا رہے ہیں کہ سیدہ سکینہ پوچھ دیا نے بابا یتیم کنوں کہندے نے میرے امام نے فرمایا نہیں سکینہ جدو میری سواری چلے گی کربلا دے میدان دے اندر پہنچے گی جدو تیرا بابا سواری تو تھلے آوے گا تو یتیم ہو جاوے اندیے بابا ایک سوال پوچھنا چاہنی تسی آندھے سواری چلے گئی کربلا چی جاواں گا تے سواری تو تھلے آواں گا شہید ہو جاواں گا بابا ایک سوال پوچھنا چاہنی بابا مدینے دے اندر مدینے تو لے کے کربلا دی زمین تک جنی رات جنیاں رات آئیاں نے میں تواڈے نال سوندی رہی ہاں بابا اس تو بعد میں نال کون سواوے گا میرے امام نے فرمایا نہیں سکینہ مدینے تو لے کے کربلا تک اگے تو میرے نال سونی سے آج 10 محرم الحرام دا دن ہن قانون بدل گیا ہے علی اصغر اپنے بابے حسین نال سوے گا تو اپنی ماں شہربانوں نال سوے گا میرے امام نے پھر بھی صبر دا دلاسہ دیتا المختصر توجہ فرمانا میرے امام نے وصیتاں تے نصیحتاں کر کے میرا امام سواری تے سوار ہویا میرے امام نے ذوالفقار حیدری پھڑ لئی سارتے ماما مصطفیٰ سجا لیا ہے میرے امام سواری تے سوار ہوئے نے سواری نو حکم فرمایا نہیں سواری ہے چل سواری نہیں چل دی دوسری مرتبہ حکم فرمایا ہے نہیں سواری ہے چل سواری نہیں چل دی تیسری مرتبہ میرے امام نے حکم فرمایا نہیں سواری ہے چل سواری نہیں چل دی سواری اپنی زبان ہاتھ اندر بول کے آندھی ہے آقا میں کنج چلا میں کنج چلا سکینہ ہاتھ جوڑ کے آندھی ہے لی سواری نہ چلنی اگر تو چلی تو میں یتیم ہو جاواں گی المختصر میرے امام نے پھر دراسہ دیتا میرے امام نے خیمے والے نے خیر آبادہ کیا تمام حجت واسطے میرے امام نے پھر خطبہ دیتا کربلا دے میدان دے اندر امام نے گاجر مولی دی طرح یزیدیاں واسطے جہنم کیتا حضرات میرے امام دے آخری لمحات سن آواز آئی اذان دی میرا امام سواری تو تھلے آیا ادھر شمر ودیا میرے امام نے فرمایا ہٹ ظالمہ منو نانے محمد دی پڑی ہوئی اذان دی لاج رکھ رہے منو نانے مصطفیٰ دی پڑی ہوئی اذان دی لاج رکھ لیندے میرے امام نے سر سجدے دے اندر رکھیا اس دنیا دے کتے نے 14 ضربہ لگائیاں میرے امام دے گردن 14 ضربہ لگائیاں جس وقت سر تن تو جدا ہویا نا ادھر خیمے دے اندر حضرت سیدہ زینب فرمانیاں نہیں وہ بیمار آبد خیمے دے کے پردہ کرتے پکو خیر ہے ادھر سکینہ آگیا فرمایا نہیں سکینہ گل لگ جا تیرا بابا حسین کربلا دے اندر شہید ہو چکیا تو یتیم ہو گئی لوگو پھر سیدہ سکینہ دا درد حضرت سیدہ زینب دا پھر امتحان انہوں نے میں اپنے الفاظ اس صورت میں نہیں اتار سکتا اللہ دی حضور دعائے مولا کائنات آقا حسین دا صدقہ سانو سارے نو آقا حسین دی غلامی اللہ زندگی بسر کرنے توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین تمام حضرات کھڑے ہو کے صلاۃ